ਲੱਖ ਖਰਚਾ ਨਾ ਕਰ مقبول حج دا ثواب عطا فرمائے گا اور سن مسلمان ایک اللہ دا ولی گزریا بڑی تفصیل دے اندر نہیں جاتا ایدا نام حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی آقا کریم دے غلام چلا گیا جا کے تبلیغ کردے رہے چیلے کردے رہے اللہ اللہ کردے رہے حضرت بایزید بستامی فرمان دے دیدار کر لواں گا زیارت کر لواں گا نالے پانی دا گلاس پیش کراں گا آقا کریم دے غلاموں تہجد دا ٹائم جدو ویلا ہویا نا تہجد دا پڑھن دا اماں نو جاگ آوے لوگ کہندے نا جی سانوں جاگ نہیں ہوندی راتاں چھوٹیاں تے جاگ نہیں ہوندی سون لگیاں دل دے اندر پکا ارادہ کر کے ستا کر کریم کرم کرے صبح اپنی بارگاہ جھکن دی توفیق دے اگر آپ پہ جاگ نہ آئے تے پھر رکھ آپ پہ جاگ نہ آئے تے پھر رکھی
مگر تو ایک دو بجے تک جدو موبائل دے اندر مصروف رہنا ہے پھر کتھوں جاگ آئے گی میرے آقا کریم دے غلامو او ماں تہجد ویلے تہجد گزار سی رب دی بارگاہ وچ اپنی زمین نو جھکان والی سی کوئی جدو انج دیاں ماما ہوئے نا تے پھر پتر بھی مہرے علی بن کے جاؤں گے انج دیاں تہجد گزار ماما ہوئے تے پھر پتر تاتا علی حجویری جمدے نے اور اگر انج دیاں تہجد گزار ماما ہوئے جنہیں قرآن پڑھ کے لوریاں دیتا ہوئے پھر اس طرح امیر المجاہدین حافظ خادم حسین نظری جن کے پتر جم دیا میں چیلنج اعلان کرنا وہ سمسار بعد کئی سو سال لگ دے